علی حق آج بھی نہ جے آکھنا پتہ نہیں کدوں آکھنا جب علی حق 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 حیدر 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 نعرہ ولایت یار میں کلا بیمار آدمی ہوں میں تواڈے سارے تو بھارا مولا دی اندر ولا رکھ کے نعرہ مارو نجف دوالی نو دل وچ وسا کے مارو نعرہ ولایت علی حق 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 جناب رانا ممتاز صاحب چوک سراجہ تو پوری ماتمی سنگت تے چوک سراجہ دے پورے عزادار پورے موالی پوری پنڈی بھٹیاں دے شیعہ حیدر کرار نو دل دیا ٹھا گرائیاں تو آج دی رات مبارک بات پیش کر دیا تے جناب خوش آمدید ویلکم جناب رانا ممتاز صاحب دی پوری سنگت نو علی کربلائی صاحب دی ماتمی پوری سنگت نو زوار بلال حسین دی پوری ماتمی سنگت نو ملنگ ریاض حسین دی پوری ماتمی سنگت نو کسر آل عمران دی پوری ماتمی سنگت نو جتنے نوجوان جشن دے وچ شامل ہوئے آج دی رات دا صدقہ اس ملعون کعبہ دی پاک بدر دا مادر گرامی دا صدقہ جن دے آستے دیوار کعبہ پھٹ گئی تے بی بی نو رستہ دیتا اس بی بی دی شان و شوکت دا صدقہ آج اس جشن دے وچوں کوئی بھی خالی نہ جائے بڑیاں یا جولیاں بی بی فاطمہ بنت اسد ان آزادانہ تے نموالیاں دے وے مولا دی ولاد دا صدقہ مولا دی محبت دا صدقہ عشق علی دا صدقہ کوئی بھی عزادار کوئی بھی محبت علی رکھن آلا اس بارگاہ امیر المومنین چو خالی نہ جائے میں تے تواڈے سارے آستے دعا کر سکے لو جی میری پسندہ ذاکر ملنگ ذاکر تے شیخ پورے دی پہچان ذاکر اے او ذاکر ہے جندہ قصیدہ پورے ملک دے ذاکرہ پڑھیا تے پوری دنیا تے او قصیدہ پاپولر ہویا تے انتہائی مسکین آدمی تے مولا دا منظور نظر عاجز انسان تے جندی قصیدے دے اتے 14 دی بورڈ لگی تے پہلو اسے قصیدے تو شروع کرے علی رضا شیخ پورا جی بسم اللہ علی رضا صاحب تو بعد